خدا، اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك وليا وحافظا وقائدا وناصرا ودليلا، ان اطعت اسكنه ورزقات امتي فيها طويلا. يا رب محمد وال محمد، سید ناصر حسین شادہ خرچ اخراجات، لنگر نظر نیاز، ماتمداری پرسداری نوی خانی، زاکران عالم دا پڑیا بمہ میں حقیر مسکین زاکر دے، فاتح شام بی بی عبادت شمار ہو. سرکار دا فرمان ہے آمین ضرور رکھی کرو، تکلیف دیتی کرو زبان، چھوٹا زاکر پڑے بٹا پڑے آمین ضرور رکھنی. الہی مجلس پاک جڑے مومن ازادار بیمارن شفاء کلی عطا، الہی آمین. کریم اللہ، حکم اللہ، حکمین اللہ، علاو کل شہن قدیر اللہ، سمیع العلیم اللہ. میرا اللہ جڑے مومن ازادار بے اولادن صدقہ سیندی خالی گودا اولادن ارینا عطا فرما، جنہاں نو دیتنی انہاں دی عمر دراز فرما. کریم اللہ نہ بزرگاں دے بچے دی عمر دراز فرما، ننو نیک بنا، لائق بنا، نمازی بنا، حسینی بنا، عزتدار بنا، مومن بنا، پرہیزگار بنا. الہی ساڈیاں دعاواں مستجاب فرما. الہی جڑے مومن بے جرم کہہ دے چن، سخی رضا بادشاہ دے بابے دی کہہ تے صدقے کہہ تو رہائی عطا فرما. جڑے مومن سفر چن، سفر بے خطر فرما. جڑے مومن امام حسین بادشاہ دی زواری دی خواہش رکھدے ن، انہاں دی خواہشات حسرت پوری فرما. سید ناصر حسین شاہ نو بہن براواں نال، سنگا ساتھ نال، دوستاں بابا نال، پورے خاندان نال، پورے چک نال آباد تے منور فرما. ویڑا وسط روے سید ناصر شاہ دا آخری اور اہم دعا، وارث دے ہوندیاں بے وارث ہیں، وارث حقیقی کیم آل محمد دا جلد ظہور فرما. سیدان دی شاہی ہوئے، سیدان دا ویڑا وسطے بارواں تخت پہ آ کے بوے. الہی ہماری دعائیں قبول، بے حق علی و بے حق بطول. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. صلوات سارے حضرات بلند و نپڑ، صلی علی محمد و آل محمد. بابا جی نہیں جی میں دربار سونے، جی اس دیوارے سونے، سونی زبان الحضور سونی صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر، شاباش. محمد و علی دے مالک دنا اگلے پچھلے بزرگ جوان بچے سید ازادار اچھی آواز نال، محمد و علی دے خالق دنا اچھی آواز نال سارے جب پونف، سارے بولو نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، سارے بولو نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری، سارے بولو نعرہ حیدری یا علی مشکل کشالی، تیجہ نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پانچ ختم قرآن دا ثواب ساڈی آواز نجف پہنچے. اگلے پچھلے سارے بولو نعرہ حیدری. ماں حسین تن کس دا محتاج نہ کرے، زندہ و سلامت رہو. حسینیات شاباش، سارے بولو حسینیات زندہ باد، یزیدیات مرد آباد، اہل بیت دشمن تے لعنت، دعا جہانا دی سیند دشمن تے لعنت، دعا جہانا دی سیند دشمن تے لعنت. صلوات سارے حضرات بلند آواز نال پڑھو. قبلہ اجازت ہے میں نماز شروع کروں. میں اپنی نماز کا آغاز ایک سونی جی رباعی تو کرنا چاہتا، ان دے بعد حضور نو ایک دو قصیدے سناؤں گا. اے نا پروگرام جی. صلوات سارے حضرات بلند آواز نال پڑھو جی. تڑپ رہے ہیں تڑپنے والے، مچل رہے ہیں مچلنے والے، تھوڑی حیاتی ہو کیا بات، سدا مستے رہو. تڑپ رہے ہیں تڑپنے والے، مچل رہے ہیں مچلنے والے، صدا سے جلدی ہیں جل رہے ہیں، بغض ہے در میں جلنے والے. بسم اللہ بسم اللہ، بول تو سکتے ہو تو وہاں تو رکھ دیو نا. بھائی ضرور ہے آج تے نہیں چلنے لگے صدا، بابا جی بابا مظہر حسین شاہ دعا کرے سو، آج تے نہیں جلن لگے صدا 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 سے جلتے ہیں جل رہے ہیں. پھر سنو مٹلو اور بھائی سنو. تڑپ رہے ہیں تڑپنے والے، مچل رہے ہیں مچلنے والے، صدا سے جلتے ہیں جل رہے ہیں، بغض حیدر میں جلنے والے. عجیب سلسلہ ہے موسن، عجیب ہم نے روش ہے دیکھی، علی کے آگے ہی بھونکتے ہیں علی کے ٹکڑوں کو جلنے والے. حیدری
سلام ہے، سلام ہے جی تواڈے عقیدے نو، سلام ہے سید بادشاہ ان ہتھ نو، سلام ہے جڑے ذکر آل محمد دی بلند ہو رہے۔ میں حکیم مسکین ذاکر دی دعا ہے، اے ہتھ رضا بادشاہ دے روضے دے نال ونج کے معصوم، کسے کمینے دے نام عطا کر، اے حق حقیقت ہے اس رکی دی ایک ستر ہے، اے حق حقیقت ہے۔ میں جڑے پہلے لفظ آکھنا، علی کے آگے ہی بھونکتے ہیں علی کے ٹکڑوں پہ پلنے والے، اے حق حقیقت ہے، حق سن کے زوار چوکن دا حق نہیں بڑھ دا، پوری توجہ بھائی، اے حق حقیقت ہے، حق سن کے زوار چوکن دا حق نہیں بڑھ دا، علی دی جتی دا صدقہ کھا کے علی کو بھونکن دا حق نہیں بڑھ دا۔ کیا بات تڑی سماد دی، سونا سنے، میں دو چار ہور سطر پڑھ دا، اردو زبان دی سطر امید رکھ دا، اے سطرہ زمین تے نہیں آسمان تے پرواز کریں گے نظر آسے۔ سید بادشاہ، حسین بس حسین ہے گلشن رسول کا، حسین ایک پھول ہے، باپ ہے ابو تراب اور ماں بطول ہے، جڑے بندے بول سکتے ہو، بسم اللہ بسم اللہ، جاگنا نہیں آدھے حسین، حسین بس حسین ہے گلشن رسول کا، حسین ایک پھول ہے، باپ ہے ابو تراب اور ماں بطول ہے، حسین میں جبی ہے، حسین دل نشین ہے، حسین آج زندہ ہے، یہ موت کو یقین ہے۔ کیا بات ہے، سبحان اللہ سبحان اللہ، حیدری بسم اللہ جی، سلام ہے جی، نوکر جی، نوکری بابا جی، نوکری جی میری، پھر سنا دینا، حسین بس حسین ہے گلشن رسول کا، حسین ایک پھول ہے، باپ ہے ابو تراب اور ماں بطول ہے، حسین میں جبی ہے، حسین دل نشین ہے، حسین آج زندہ ہے، یہ موت کو یقین ہے۔ کیا بات ہے، تڑی سماعت دی تسا جیو تڑے بچڑے جیون، حسین آج زندہ ہے، یہ موت کو یقین ہے، جواب دو مجھے ذرا، یہ آپ سے سوال ہے کہ آج قوم کس لیے ذلیل و خستہ حال ہے، غموں سے بھی نڈھال ہے، دل سے آج مٹ چلا حسین کا خیال ہے۔ کیا بات ہے، دل سے آج مٹ چلا، توجہ بھائی، دل سے آج مٹ چلا حسین کا خیال ہے، اس لیے تو قوم پر زوال ہی زوال ہے۔ آخری سطرہ یاد حسین، پوری توجہ کرنی، اس لیے تو قوم پر بابا جی زوال ہی زوال ہے، حسین پاک باز ہے، خدا کو اس پہ ناز ہے، محبت حسین تو نماز ہی نماز ہے۔ حیدری، میں اپنی نظم اپنی ربائی مکمل کرنا چاہتا، آخری مرحلے پہنچ گئے اس ربائی دے، بابا جی توجہ کرے سو، حسین پاک باز ہے، خدا کو اس پہ ناز ہے، حسین پاک باز ہے، خدا کو اس پہ ناز ہے، محبت حسین تو نماز ہی نماز ہے، محبت حسین تو نماز ہی نماز ہے، حسین نور عین ہے، حسین دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ بس جس دم میں مصائب شروع کرنے، میں حضور نو اسے ہستی دا قصیدہ ہی سنا، روس دی ایک ریاست ہے، واللہ کوئی ریاست ہے، اتھوں ایک بادشاہ ہی بابا مظہر حسین شاہ، بادشاہ دیاں بچیاں زیادہ ہن، بچہ ہی گئی، بچہ اس دا بیمار ہو گیا، کافی علاج کیتے سید بادشاہ، میں سرکار شہزادہ امیر قاسم پڑھنا چاہتا، تو فضیلی امیر قاسم دا تبرکن مسیبی امیر قاسم دا، ہاں پہلے میں ڈسینا نا، بینا دی شان رتبہ مقام عزت کتنی شان دے مالک، بادشاہ دیاں بچیاں زیادہ ہن، بیٹا ایک تیری حیاتی ایک کہی، بیٹا اس دا بیمار ہو گیا، سید بادشاہ کافی علاج کیتے، بچہ اس دا صحت یاب نہ ہویا، ایک دن بیٹھے پریشانی ہے، اکھا مسنی پین، نال وزیر بیٹھے، وزیر دی آواز دی، خیر تے اج زیادہ گریا، اج زیادہ غمگین ہے، وزیر نو آدھا، یار پریشان نہ ہوا تو کیا کرا، ہی کوئی میرا ولی ہے، ہی کوئی میرا بیٹا ہے، وہ بیمار ہے، تونڈ سا اللہ دی اتنی کہنات، اے فضائل دی ایک ستر، انشاءاللہ میں سمجھا پاما، تو سنتا ویسے سل جو دناب چہرے میں دے سامنے، ذاکر گھر مجمع سید ازادار میں دے سامنے، گل میں دی زمین تے نہ بنجی، بادشاہ دے اللہ دی اتنی کہنات ہے، کوئی ایسا حکیم کوئی نہیں، جڑا حکیم آوے دوا دےوے تے میرے بچے نو شفا ملے، وزیر دے حکیم تا ہے، بادشاہ دے کتھوں دے، وزیر دے حکیم مدینے دے، بسم اللہ بسم اللہ سبحان اللہ۔
حکیم مدینے دے وقت بادشاہی کا دیر تے لگنی کوئی نہیں، گڈیاں دا دور نہیں، بادشاہ گھوڑے تیار کیتے، نوکر تیار کیتے، ونجو اس حکیم نو، اس ڈاکٹر نو، اس طبیب نو چاہ کے لایا۔ میں گلاں ہور چھوڑا اگے، حاضرین تانوں پتہ ہے مخصوص دن مخصوص راتی تہاڈی دعا دے صدقے، خاصن خاص سیداد دی دعا دے صدقے چار پانچ جگہ تے حاضری ہے، تو بابے اور حکم ہے بابے سمر بادشاہ دا، امام حسین بابے سمر واسطیاں جوڑیاں نال تو حکم دی تعمیل وچ حاضری ہو گئی، وعدہ وفا ہو گیا۔ پہنچ گئے نوکر مدینے، تو کتاب والا لکھ دے، میں زیادہ مطالعہ کرنا سائیں جعفر زمان جمن شاہ والے سرکار انہاں دیاں کتاباں دا مطالعہ، کتاب والا لکھ دے بھئی اس دور وچ امام علی علیہ السلام نے بادشاہ دے بچے دی صحت یابی واسطے اپنے وڈے بچڑے جناب حسن نو تیار کیتا۔ بسم اللہ، گلاں دی سمجھ آندی پئی نا چاچا شبیر؟ تو سجیو تہاڈے بچڑے جیویں ماں حسین دی تانوں کسے دا محتاج نہ کرے، انج نہیں معصوم دا نام آوے تا بلند والا تلاوت کرنی سلوات دی، اللہم تن پتہ ہے درود نال رزق چ اضافہ ہوندا ہے، بے اولاد نو اولاد ملدی ہے، مریض نو شفا ملدی ہے، اللہ پڑھدا ہے، اللہ دے ملائک پڑھدے ہیں، محمد اور آل محمد تے بلند وانا صلوات پڑھو، اللہم امام حسن بادشاہ تیار ہویا، نوکر لائے کے ٹر پے، اتھاں اے منظر ہے، اتھاں بادشاہ دا بچہ انتقال کر، بڑی پیاری جی گل ہے، لطفا سے یقین کرائے، بچہ انتقال کر گیا، بچہ فوت ہو گیا، بادشاہ وت حکم کیتا نوکروں نو، وت تیار نوکر کیتے، ونجو اس حکیم نو، اس ڈاکٹر نو، اس طبیب نو واپس بھیج دیو تاکہ اگاں تکلیف نہ کریں، بچہ تو میرا یہ جڑے انتقال کر گئے، یہ نوکری دوں ٹرن وہ دوں آ رہے ہیں، رستے چ ملاقات ہو گئی، نوکراں واقعہ دسیا، اس طرح بادشاہ دا بچہ ہوں جاگنا، اتنے فضائل ہے، انشاءاللہ میں سمجھا پاوا، یاد حسین تو سنتا ذاکر گھر مجمع، یہی نوکر اتنے پہنچے، وہ بھی درمیان ٹاکرا ہو گیا، مل گئے انہاں، دسیا بھائی بچہ انتقال کر گیا بادشاہ دا، تو اس حکیم نو، ڈاکٹر نو، حسن بادشاہ نو واپس بھیج دیو، تہاڈی پیاری پیاری چپ دی قسم ہے، حسن مولا فرمائندے نے چلو دوا دا ٹائم نہیں، دعا دا ٹائم تے ہے نا، بسم اللہ بسم اللہ، کیا بات ہے، تساں جیو تہاڈے بچڑے جی، ماں حسین دی تانوں کس دا محتاج نہ کرے، زندہ سلامت رہو، چلو دوا دا ٹائم نہیں، دعا دا ٹائم تے ہے، میں نال جلساں، میں ہور لفظ چھوڑاں، پہنچ گیا سرکار امام حسن بادشاہ، امامت والا ہتھ بچے تے پھیریا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، کیا بات ہے تہاڈی سماعت دی، بچہ زندہ بیٹھا، بادشاہ بڑا خوش ہویا، سبحان اللہ سبحان اللہ، بادشاہ فرمایا بچے نو جے تڈی آسمان تو روح واپس کیتی ہے نا، اے امام حسن بادشاہ ہے، بچہ پیروں تے گر گیا، پیروں تے بوسہ دیتا، ہن بادشاہ فرمایا اے میں تیری کائنات، اپنی پوری کائنات ہی تیرے نام لاواں، بابا جی تا کم ہے، کیونکہ تو میرا ولی عہد موڑے، تو میرا جانشین موڑے، ایک ہی میرا بچہ ہی، ستاں بھنی دا ایک بھرا ہی، میری پگ دا وارث ہے، تو میں کائنات تیرے نام لاواں، وہ بھی کام ہے، تینوں ساری شاہی دیواں، وہ بھی کام ہے، ہن تو منگ تے میں دیواں، تہاڈی سونی سونی چپ دی قسم ہے، امام حسن علیہ السلام فرمائیں دین، میں منگن والے چوں نہیں، میرے در تو نبی آ سوال کریں دین، سبحان اللہ، ہن بادشاہ منہ ہوئے، پریشان ہوئے، سر جھکایا، فرمایا آقا سردار مولا، اگر میں کوئی عطیہ کراں، واقعہ تڈ بچے نو یاد، بابا مظہر حسین شاہ مولا تڈے رزق کی چیزاں فرماوے، مولا تڈے پتراں دی عمر دراز فرماوے، اگر میں کوئی عطیہ کراں، بزرگو عطیہ کراں، امام حسن خاموش ہوئے، اس اپنی دھی عطیہ کیتی، بس آو جی میں قصیدہ سناواں، نعرہ تکبیر، نعرہ رسالت، رسول اللہ، نعرہ حیدری، امام حسن بادشاہ مدینے لائے، نکاح کیتا،
امام حسن بادشاہ اس بادشاہ دی بچی چوں اللہ نے امام حسن ایک بچی دیتی جس دا نام رکھا گیا فروا. کچھ عرصے دے بعد یہ بچی انتقال کر گئی تو میری سہن دا نام پاک مشہور ہو گیا ام فروا. ہاں ام فروا بالکل تاریخ دے نال نال کوئی لفظ کتاب تو اور پر نہیں. کیا بات ہے تنی سماج دی ام فروا. بس سات شبان خوش جہان ہے نہیں مندا انسان ہے ملا جب ایمان ہے. مدینے دا شہر امام حسن بادشاہ دا ویڑا ام فروا دی جھولی میرے ایمان عقیدے مطابق چھوٹے قرآن دا نزول ہے. امیر قاسم دنیا تے آئے میں حضور نو قصیدہ سننا چاہوں. دنیا تے آیا قاسم خوشیاں دیکھ گئے چمن. دنیا تے آیا قاسم خوشیاں دیکھ گئے چمن. دنیا تے آیا قاسم خوشیاں دیکھ گئے چمن. دنیا تے آیا قاسم. امام حسین تنوس دے رہے ایک ایسا نعرہ لاؤ پتہ لگے مجلس پاک شروع ہے امام رضا دا. دنیا تے آیا قاسم خوشیاں دے کھل گئے چمن. دنیا تے آیا فرد ثانی چاچا شبیر میڈا فضائل مکمل ہوئے سی شرط توجہ پوری ہوئے. دنیا تے آیا قاسم خوشیاں دے کھل گئے چمن. ٹور کے حسین آیا ٹور کے حسین آیا ہولی مبارک حسن. بسم اللہ بسم اللہ. نوکری جی کیا بات ہے جی میں تو ایویں پریشان ہوں یہ تو بولن دے کے لکھنؤ ہے مجمع سدا مستے رہو. دعا ہے میں حکیم مسکین ملنگ ذاکر دی پھر سنا بھائی. دنیا تے آیا قاسم خوشیاں دیکھ گئے چمن. دنیا تے آیا قاسم خوشیاں دیکھ گئے چمن. دنیا تے آیا قاسم خوشیاں دیکھ گئے چمن. ٹور کے حسین آیا ٹور پسند تو کرنا آیا ہو مبارک حسن. ایویں ذاکرہ دن دن حسین غریب حسین غریب حسین جتنا تھا امیر ہی کوئی ہیں یہ میڈا او امام اگر گھر ٹرے تو پھلان دیا کلی نہ ڈر تھی تو میں کہ ٹر کے حسین آیا ٹر کے حسین آیا او بھی مبارک حسن. سونا سونا میں کنجو سی کیوں کرا میں فضائل دی اگری ستر ہی پڑھ دینا. اے لا اے قانون ہے آئین ہے دستور ہے زمانے دا بھائی ضرور بچہ جمعے نا تو ساڑی ماما بھیڑا چاہیں گی سون سونے ازا نان کے تے کوڑے کوڑے داد کے اے ہے دنیا داری دا رسم رواج ہے. تے میں انہاں دی شان پہ بیان کرنا جڑے زمین و آسمان دے مالک امام حسن دا سونا بچڑا آیا ہے پاک سینی چاہیا ہے تمنگیاں سنی نے تعارف کرایا جو امیر قاسم دے نئے نقش کیسے شکلا کہندیا دے دے نیاز حسین گل زمین تے نہ ونجے آسمان تے پرواز نظر کرے دی نظر آوے. نیاز حسین کڑی توجہ کرنی امیر قاسم پاک سنی تھن تے چایا اے نئے نقش ملاونے شروع کیتے تبھی بھی دی آواز آندی اے اوے آئے جیویں ہوڑا اکبر دے وانگ سوڑا. بسم اللہ تیری حیاتی ہو غازی بڑے رنگ لگے کیا بات ہے نوکرا نوکری سارے نچن بسم اللہ بسم اللہ. تواڈی کیا بات ہے تواڈے ہتھاں دی کیا بات ہے جڑے ذکر آل محمد سے اٹھی رہے کیا بات ہے. میں دیکھ رہا ہر بندہ فضائل وچ بول دے
میں حکیم مسکین ملنگ زاکر دی دعائے امام حسین بادشاہ دے روزن دانا ہی ونج ہاتھ واسو کسے کمی نے دینا موت آئی صدا مستے رو علامہ راکر صاحب فرمائے دے ہوندے ہیں آب کوثر دے نال دلوئی چھی ہوندی نے زبان آ جڑیا ذکر علی اچ بولے نا بڑیاں میٹھیاں تے پیاریاں ہوندی نے زبان جڑی ولایت علی دی گواہی دے میں او زبان دا کیڑا فائدہ جڑی بازار چوک ڈیرے چبل چبل کرے تے حسین دے ذکر خاموش ہو ونجے او دے ہوندے نو زبان کٹیج نہ پوے پھر سنا بھائی اوے آئی جیوے ہوڑا اکبر دے وانگو سوڑا ہائے ہائے اوے آئی جیوے ہوڑا اکبر دے وانگو سوڑا سارے نقشے نبے تے اک ہو بہو والے تے سارے نقشے نبے تے اک ہو بہو والے ایسا گلاب کھلیا میں کٹیا سارا گلشن ایسا گلاب کھلیا میں کٹیا سارا گلشن ایسا گلاب کھلیا توجہ اول آخر پوری توجہ ایسا گلاب کھلیا میں کٹیا سارا گلشن خوش ایندا صرف ماں پیو نے خوش ایندا صرف ماں پیو نے خوش ہو گئے نے اج پنجتر نعرہ حیدری کیا بات تساں جیو تہاڈے بچڑے جی ماں حسین تن کس دا نام تہاڈی حیاتی ہے ماں حسین تن کس دا محتاج ہے اس خوشی دے موقع چ امام حسن بادشاہ کافی کنیزاں آزاد کیتی کافی نوکر آزاد کیتی جی میں پہلے ڈس آ گیا بھائی حسین غریب ذاکر آتے نانا حسین ورگا امیر ہی کوئی حسین ورگا بادشاہ ہی کوئی نہیں تے امام حسن تو وڈی ہستی آئی جس دا لقبی امیر حسن ہوئے ہیں انصاف تے کرنا تے وت وڈے گھر چ وڈی خوشی آئی علی دی پاک دی وارث دا پوترا علی دا پوترا آیا ہی دنیا تے کیوں نہ خوشیوں میں نہ کافی لنگر تقسیم ہویا کافی لنگر تقسیم ہویا امام حسن بادشاہ کافی خیرات کیتی اس خوشی دے موقع چ بابا جی ایک دوست آ رہے بے دوست جا رہے ہیں او دوست دے یار دسا کتھوں آ رہے ہیں جڑا اس دوست بے دوست نو تعارف کرائے او میں شیر دے رنگے بھائی ضرور سنانا چاہتا سنجیو تڑے بچڑے جیویں ماں حسین تن کس دا محتاج نہ کرے بیا دوست دوست مخاطب ہو کے دئی مولا حسن دے ویڑے پتر آیا بخت والا ہے مولا حسن دے ویڑے پتر آیا بخت والا بہشت جنت ہون دا موقع ہے بولرا چل تو میرے گل میں خوش اج بتول دے چن چل چل تو میرے گل میں خوش اج بتول دے چن بدلے مبارک دے بدلے مبارک دے تک سے میں کر دے پیدا چمان چمان کلی کلی علی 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 چمان چمان کلی کلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 نعرہ حیدری تہاڈی کیا بات ہے بس عزت جو بڑی تھی تو مصیبت ہی بڑی تھی تبرکن میں اے جڑا فضائل دی 17 یا کھین نا اے زیب نان دینی کیونکہ اج 7 محرم ہے اج سیداد دا پانی بند تھی گئے تو میں فضائل کیتا ہے صرف تہاڈی توجہ واسطے بھائی مومن مزید آ جاویں تے میں مسئلہ پڑھ سیدا وزادارو تا اچانک حسین بادشاہ روئن پئے گے حسن دی آواز اندی خوشی دا موقع ہے سو خوشی کو غمی پہ بدل دیو بھائی جان آزادار نے امام حسین بادشاہ سیدا وزادارو امام حسن دی آواز اندی رو نہیں رون والی شکل نہ بڑھاؤ امیر قاسم دنیا تے آیا ہے تو سرو پیو نواب کربلا جڑا حسن نو جواب دیتا میں 70 درنگے سنانا چاہندا
نیت کے بیٹھے قضا نہ اسی آ اللہ بھاویں جولی بھر کے اٹھی سی اس آنکھ چ پیر جی آسو آسی جس تے آلیا سین دی مہر لگ سی امام حسن دی آواز آندی کیوں رو دے ہو تے نواب کربلا حسن تو مخاطب ہو کے آدائی کیویں نہ رو بھائے کربل دی یاد آئی ہائے ہائے کیویں نہ رو بھائے کربل دی یاد آئے پل وچ لٹے جوان رونا اگر جوان رو پے چالی چالی سال پانی نہیں خون رو لے لے امام حسن دی آواز دی حسین کیوں رو دے نواب کربلا جڑا تعارف کرائے میں سنانا چاہنا براد مخاطب ہو کیا دے کیویں نہ رو بھائے کربل دی یاد آئی ہائے ہائے کیویں نہ رو بھائے کربل دی یاد آئے پل وچ لٹے جیس تیری بیوہ دی کمائے پل لاؤ سنے لاؤ سنے میں معافی دیوائے کلام لانا پیا لوئے لال گوریا لو لوئے دیا لال گوریا لو قاسم دارے شمی بدن سونی مکان سونے آسو آ گئے بابا جی میں نوکر ہاں عزادار امام حسین بادشاہ ہن حسن ہی رو پیے ممبر گواہ سیدو ماتمیو دسویں والے دے سیدادی امیتی بنے سن سیج بنے سن امیر قاسم دی بھائی جان گور کرائے سیج دے وچ امیر قاسم لگا نہ ہو سی امیر قاسم دی مہندی ہو سی مکانیو حسن ہی رو پیائے بلکہ حسن امام حسین وصیت کی تیے بزرگو ڈاڈے سونے آسوین او میں وصیت سناونا چاہنا حسن حسین تو مخاطب ہو کیا دائی بندرا بنا ملادا ہوئے گوٹ تازہ تازہ ہائے ہائے بلرا بڑا ملازا ہوئے گوٹ تازہ تازہ اندی لاش میں چوہے سا ہاتھ جا کے آپ دے روان دے بسم اللہ پاک سین تو انیہ کوکا منظور فرماوے کیا بات کربلا دا محول بن گئے کئی پاک ہستی مجلس شامل ہے میں دیکھ رہی ہر بندے دیاں کھوس دیاں پہیاں نے امام حسین حسن دو مخاطب ہو کے کیڑا جواب دیتا ہے بلے را بنا ملا دا ہوئے گھوٹ تالا تالا ہائے ہائے بلے را بنا ملا دا ہوئے گھوٹ تالا تالا اندی لاش مر چوائے سا ہاتھ جا کے آپ دے سا اندی لاش مر چوائے سا ہاتھ جا کے آپ دے سا لکھ بچڑے وارا میرا بچ پاوی نان دا مشن لکھ بچڑے وارا بسم اللہ اچھا جی نوکراں میری تو نوکری ہے رون مقصد ہے میری نوکری ہے میں آزادار ہر ماتمی سیدان دا نوکراں امام حسن حسین دا مخاطب ہو کے بزرگ جڑی وصیت کیتی ہے وصیت سناونا چاہندا بندرا بنایا نا نواب کربلا بھاویں ہک رات ای بندرا بنے امیر قاسم شاہ جی بندرا بنے امام حسن حسین ودا بندرا بنا ویلا دا ہوے گھٹ تالا تالا ہائے ہائے بلرا بنا ویلا ہوے گھٹ تالا تالا اند لاش میں چوے سا ہاتھ جا کے آپ دے سا اند لاش میں چوے سا ہاتھ جا کے آپ دے سا لکھ بچڑے وارا میرا بچ پاوے نان دا مشان لکھ بچ بس
مسئلہ میرا مکمل ہو گیا. مزید ایک دعا مانگتا آمین یا آنکھیں رونا بھی تو رو ہی سی. ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ شل چڑھ دل جوانے ہائے اللہ میں سجا نو کر میں کوئی تھکتا پیا. ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ کہندا وی نا پتر مرے ہائے کہندا وی نا پتر مرے شل چڑھ دل جوانے ہائے اللہ. ماتمیوں بزرگو دعا منگی کرو شالا کہیں دا جوان نہ مرے. وات دعا منگی کرو بزرگو شالا کہیں دا سیرے آلا نہ مرے. وات دعا منگی کرو شالا کہیں دا پردے سچ نہ مرے. سیدو آزاد آرو رو نہ رو تیری مرضی. ایک ماں ایک پتر میں تے کو یادی ماں ماں کس گیا. ایک ماں دا بچڑا کھارے چڑھدا کس گیا. ایک ماں دا بچڑا کھارے جیڑی پل نائی وس دے او کیویں سائے گئی مردا. روان دے بسم اللہ کرو دو راتی دا مہمان زہرا دلال اج سدا تے پانی بند تھی گئے. رضا باشا فرمان دے ہر مجلس چی ور لنگر جیویں بٹڑی ماں جوان دلاش تروندی اے. اک ماں اک پتر بابا جی میں یاد دیواں کس گیا. اک ماں دا بچڑا کھارے چڑھدا کس گیا. اک ماں دا بچڑا کھارے چڑھدا جیڑی پل نائی وس دے او کیویں سائے گئی مردا. بسم اللہ بسم اللہ جویں علی اکبر نو سہنی پردے چ پا لے انج ام فرمائے امیر قاسم کو پردے چ پا لے. ام فرمائے امیر قاسم تو پالنا ہی نہیں سدی تے تدا پیاں کس گیا. ایک ماں دا بچڑا کھارے چڑھدا کس گیا. ایک ماں دا بچڑا کھارے چڑھدا جیڑ پل نہ وس دے او کیویں سائے گئی مردا. جیڑ پل نہ وس دے او کیویں سائے گئی مردا. چیرا پتر دا نہیں لبدا میں چمڑی پیسہ لے ہائے اللہ. ڈاڈی سونی مکانے سیدو الاداروں بزرگو دامی دی رات مصیبت والی رات سائیں جعفر زمان لکھے قیامت والی رات. اے رات بڑے امام عبادت خدا واسطے منگی آئی ہاشمیاں دا پارا لگو جائے. المال دی آواز آدھی کل میدان میں ویسا. اکبر دی آواز آدھی نہیں چاچا گا دی جوان پیرا پیرا دی کمر دا دور دل تو آجے ونجا دے لال بڑے بابے دی کمر ترٹ ویسی. کل میدان میں ویسا علی اکبر دے داکھے کل میدان میں ویسا. آواز دی آواز آدھی جوان پتر پیو دی اکھی دا دور دل تو امام علی السلام نیادے سے توجہ کرے ور سلاد علی اکبر دے گے چھوٹے چھوٹے امیر قاسم ہاتھ بدن چھوٹے چھوٹے ہاتھ بن کے دئی. میں یتیم جو حال رہا میرے بیوا مائے. میں یتیم جو حال رہا ہاتھ نہ بن بسم اللہ. میں ہاتھ نہ بن میں سیدو میں تھوڑا نو کراں. میں نو کراں میں ہر باتمی ازادار دا نو کراں. پاک سے تھوڑی کوکا منظور فرماوے. شاید میں سمجھا نہیں پایا پہلے پہلے المال چاچے گاڑی دے گئے ہاتھ بدن وقت علی اکبر دے کے چھوٹے چھوٹے ہاتھ بن کے دئی. میں یتیم جو حال رہا میری بیوا مائے. میں یتیم جو حال رہا میری بیوا مائے. سر تے بابا کوئی نہیں کوئی نہ جوان بھرا ہے. سر تے بابا کوئی نہیں کوئی نہ جوان بھرا ہے. سب تو پہلے میں گسڑا ہے. سب تو پہلے میں گسڑا ہے بڑ چاچا دے قربانے. ہائے اللہ بسم اللہ بسم اللہ نوکر
نوکری ہے میری پھر سنا بھائی میں یتیم جو حاضر ہاں میری بیوہ مائے میں یتیم جو حاضر نیاز حسین شہادت مکمل نہیں بس اتنا ڈسینا امیر قاسم میدان چاہے کافی جنگ کیتی ہے میری ذاکری چریو ہی کو لفظ ہے کمینے اکھے قاسم تو ودا جنگ کرے دے تڑی ماد خیمے کو بھا لگ گئی ہے ہاشمیاں کو پردہ بہو پیارے قاسم نگاہ خیمے تو کیتی ہے نو لکھ رل کے حملہ کیتا ہے اسے دولہ دروزین تے آتا قاسم زمین تے آئے تے تقسیم ہو گئی ہے بڑی امام تو خیمہ چھٹے میدان کربلا چاہے حق لماریان قاسم کی تھے میں کو جواب دے بڑا سمی نشانی بچ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کراؤں میں ہر ماتمی ادا ادا دا نو کراؤں کوئی جواب نہیں آیا دو جی اکل ماری شاہ جی کوئی جواب نہیں آیا تری جی اکل ماری کوئی جواب نہیں آیا امام دی آواز آدھی میں امام ہو کے حکم دینا جس رنگ چے میں کوئی جواب دے او مکاری ہو سیدو ازادہ رہو امیر قاسم دی لاش دا کوئی ٹکڑا بابا جی کی ٹوٹ ہے کوئی کی ٹوٹ ہے کوئی کی ٹوٹ ہے تے آواز آئیے جی جی چا چا کی ٹپ ٹپ لا گھوڑ ہے بھاجی کہے جی جی چا چا اللہ مان عجرکم اللہ کہے جی جی چا چا کی ٹپ کتھو بولا گوڑے بھج گئے جی جی چاچا کتھو کتھو بولا گوڑے بھج گئے جی جی چاچا کتھو کتھو بولا گوڑے بھج گئے جی جی چاچا کتھو کتھو بولا لا سنے معافی دے وے جی جی چاچا کتھو کتھو بولا گوڑے بھج گئے میرا جگر نہ گولے خاک تے کھول چ رچ گئے میرا اللہ با اجرکم اللہ میں کو سمجھ یتے میں حسن دا میں کو سمجھ یتے میں حسن دا بہو کیتی میں مالے ہائے اللہ طاقت نہیں تواڑی دعا دے صدقے میں پہلے ڈس آ گیا پنجا مقامہ تے حاضری دے رہے ہیں لیکن تواڑا اے آسو اے کے تواڑا پرسا وے کے تواڑا گریہ وے کے پردہ دار ماما تے بینہ دے اسے دی ستر سیدادیاں دے اسے دی ستر میں پیادہ امیر قاسم دی لاش میں ڈائی مام کی میں چاہے دیوے کاری قرآن چاہے گھڑی اچھ جوان کا 13 سالہ دا تو گھڑی اچھ لاش ہے میں چاہیے ہر مستور آئیے ਆਈਆਂ ਨੇ ਮਾਂ ਆਈਆਂ ਛੋਟੀ ਔਲਾਦੀ ਜਿਹੜੀ ਰਾਤ ਦੀ ਬੰਦਰੀ ਆਈ ਇਹ ਕਹਿ ਨਹੀਂ ਆਉਣਾ ਅਮੀਰ ਕਾਸਮ ਦੀ ਬਰਰੀ ਅਮੀਰ ਕਾਸਮ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵਾਲ ਖੋਲਣ ਤੇ ਜਿਹੜਾ ਵੈਣ ਕੀ ਤੋ ਵੈਣ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਦਾ ਬੀਬੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਮੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਸਾਪਿਆ ਕੋ ਮੈਂ ਬਸ ਸਾਪਿਆ ਤੈ ਕੋ ਮੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਸਾਪਿਆ ਮੈਂ ਬਸ ਸਾਪਿਆ ਤੈ ਕੋ ਪੇ ਕਸਾਵੇ ਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਨ ਵੰਜੜਾ ਹੈ ਦੱਸ ਮੈਂ ਕੋ ਪੇ ਕਸਾਵੇ کوئی نہیں کن وجڑا ہے میں کو تیری لاش تین کرا ہے تیری لاش تین کرا یا تھی شام روانے ہائے اللہ